صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ذرا مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول میرے حضور دے امتی انہیں لائق ہو گیا کہ درود بھی دس دن کے عادل بھائی اینج درود پڑھنا ہے، اینج سنانا ہے. دربار کا معاملہ ہے نا، درباری کے معاملہ ہے. ماشاءاللہ ایک باری کو سبحان اللہ. آؤ حضرات حضور دی روایت کی بات کرتے ہیں. ہو رات وسیع بس زلفانوں ذرا مکھ تے سٹن دی دیر رات وسیع بس زلفانوں ذرا مکھ تے سٹن دی دیر تو جنتیاں دوزخی ہو ویسے دلدار دے رسن دی دے جنتیوں دوزخی ہو ایسے دلدار دے رسن دی دے. ہن پتہ لگ جانا تسی کتھے بیٹھے ہو. پلے حاکم کچھ بھی کمڑا نہیں او دے پیار دے حسن دی تیرے سجے مڑ کے اثر سے آوے سی او دی اگلی اٹھن دی تیرے مڑ کے سرت آسی اُتی یگلی اٹھن دی تیرے ایمان بڑا انمول ہو گئی ایمان نو خسن دے ایمان بڑا انمول ہو گئی ایمان نو خسن دے معصوم ضمیر دا پیرا دے کسے شمر تو خسن دے حاکم دل دی پاک مسیح دے کسے جسم خسن دے حسنین رسن دینی پاکی کو منت ہدا کری آتائی حسنین رسن دینی. جڑا مالا حسین و پیر بندہ بولے سنا بولے
ماشاءاللہ تسی بہت ذوق نال سنو اللہ پاک بڑا ذوق سلامت رکھے آؤ مولا علی دی بارگاہ لے کے جا رہے ہیں بسم اللہ شاہ جی کمزورا سے شاہ زور ہو گئے ان زور حضور کی دیویں ساڑھے گلے پٹکا نسبت دا ان ڈور حضور سانو دے چھڑے ان حضور کی دیویں محبت نہ لاکھو سبحان اللہ